مگر اللہ نے یہ نمونہ بنا کئی نمونے قرآن پاک وچ موجود ہیں، مگر ایک نمونہ یہ ہے کہ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا شادی ہو گئی، انہاں دی زندگی وچ نبی پاک نے کسی اور عورت نال شادی نہیں کی تھی، انہاں دی جیویں وفات ہوئی نا تے نبی علیہ السلام ہر ویلے مغموم تے پریشان، اللہ دے پاک پیغمبر دا چہرہ مرجھایا ہویا، اللہ دے نبی دے چہرہ انور دے غم دے اثار نظر آویں، تاں جو حضرت خولہ بنت حکیم آ گئی اور نبی علیہ السلام دی خدمت دے اندر آکھن لگی یا رسول اللہ مینوں تہاڈا غم ویکھ کے تے میرے غم اپنے تازہ ہو ویندے، میرے دل وچ غم دے دریا چل ویندے، اس واسطے میرا دل ہے کہ میں ابو بکر صدیق دے گھر لگی ونجاں، انہاں دی ایک بیٹی عائشہ ہے کہ او دا رشتہ میں تواڈے واسطے منگ کے گھینا وا، کیا خیال ہے؟ اجازت ہے؟ اللہ دے پاک پیغمبر نے اجازت دیتی اور فرمایا خولہ یہ اجازت میں اپنے طرفوں نہیں دے رہا، ما تزوجت شیئا من نسائی، ما تزوجت شیئا من نسائی ولا زوجت شیئا من بناتی الا بوحی جاءنی جبرائیل۔ اللہ پاک دے طرفوں جے توڑی مینوں اجازت نہ ہووے، اللہ پاک دے طرفوں جے توڑی مینوں اشارہ تے وحی نہ ہووے، اس ویلے توڑی میں زندگی دے اندر، میں دنیا دے اندر کسے گھرانے نو پسند نہیں کیتا، میں کسے عورت دا انتخاب نہیں کیتا، اللہ نے زمین تے میں محمد نو اپنا محبوب بنا کے چنیا تے جڑی میری محبوبہ تے بیوی بناونی ہوئے اللہ او دا انتخاب عرشاں تے آپ کرے دے، اللہ او دا انتخاب عرش برین تے کریندا ہے تے میں محمد زمین تے چلدا پیا ہواں، میں محمد زمین تے ستا پیا ہواں، کھاندا پیا ہواں، مینوں اپنے بارے کدے فکر نہیں ہوئی کہ میں کسے نو اپنی بیوی بھی بناونا ہے، میں کسے نو اپنا داماد بناونا ہے تے مینوں فکر نہیں ہوندی، میں کسے دا داماد بننا ہے تا مینوں اس گل دی فکر نہیں ہوندی، چونکہ اللہ پاک نے یہ ذمہ داریاں آپ اٹھائیاں ہوئی ہیں میری، ہاں اللہ دے پاک پیغمبر نے تاں فرمایا ما تزوجت شیئا من نسائی، میں عورتاں وچوں کسے نال نکاح نہیں کیتا، اگر کیتا تے اللہ دی مرضی نال کیتا، میں اپنی پسند نال نہیں کیتا، میں اللہ دی پسند نال کیتا ہے، اپنے انتخاب نال نہیں کیتا، میں اللہ دی چون نال کیتا ہے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر فرماندے جدا میں کسے دا داماد بنیا تے اللہ دی مرضی نال، کوئی بیوی میری بنی تے اللہ دی مرضی نال، کوئی سسر میرا بنیا تا اللہ دی مرضی نال، کوئی میرا سالہ بنیا تے اللہ دی مرضی نال۔ تھوڑا جائے پھیرا ایک پاسے ماری ونجا گل تا چلو ہو رہی مگر وچو نکل آئیے، وچو گل نکل آئیے تے استاد آدھے منہ تے آئی ہوئی ہٹاون والا اونی کافر ہو ویندا ہے، اس واسطے ہن اس فتوے تو بچن واسطے منہ تے آ گئی۔ محمد پاک نے شادی کی تھی ام حبیبہ نال، ام حبیبہ دا باپ ابو سفیان، ام حبیبہ دا بھائی حضرت امیر معاویہ تے ول ابو سفیان سہرا بنے تا اللہ دی مرضی نال، تے معاویہ محمد دا سالہ بنے تے اللہ دی مرضی نال، تے جڑے اللہ دی مرضی نال بن کے آئے ہوئے انہاں تے تنقید نہ کیتی کر،
انہاں دے گلے نہ کیتے کر، محمد دے پیکیاں دا بھی خیال کر تے محمد دے ساوریاں دا بھی خیال کر۔ محمد کریم دے ہر پیٹے تانے دی جے تھوڑی قدر تے عزت نہ کرے تیری عزت نہیں ہونی، تیری قدر نہیں ہونی۔ اس وقت معاویہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے محمد رسول اللہ دا سالہ بھی ہے، سالہ ہونا بھی اتنا شرف نہیں جتنا صحابی ہونا شرف ہے۔ ایمان قبول کر کے میرے محمد دا خادم بھی بڑے ہے، میرے محمد کریم دا خدمتگار بھی ہے تے اطاعت گزار بھی ہے۔ آج یہ موضوع نہیں حضرت امیر معاویہ دا، جس دیڑے موضوع ہویا انشاءاللہ ایک تے رکھ کے دوئی رکھ کے تینوں سنا سا کہ محمد پاک امیر معاویہ دا کیا شان بیان کیتا ہے، اور امیر معاویہ کتنا محمد کریم دا جانثار صحابی گزرے ہیں، اور کتنی قربانیاں لا سوال دے کے دنیا تو چلے گیا ہے۔ اس واسطے حضرت امیر معاویہ سب تو بڑا قیمتی رشتہ ہے کہ محمد پاک دا صحابی بھی ہے تے میرے نبی دا سالہ بھی ہے۔ رشتے دا بھی حیا کر تے ایمان دا بھی حیا کر، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر تا اس حد تک فرماندن جیڑا بندہ میری بولی بولیندہ پہ ہوئے نا عربی تو او دا ہی حیا کیتا کر، شرم کیتا کر، جے اے بولی تا محمد علی کھڑا بولیندہ ہے۔ میں پیغمبر دی بولی بولن والے دی تنقید نہ کیتی کر، تنقیس نہ کیتی کر، اس تے نکتہ چینی نہ کیتی کر، او دی توہین تے بے ادبی نہ کیتی کر، اس سے وجہ نال عزت کیتی کر۔ چلو بولی تا ساڑے نبی علی بولے نہ پہ جدہ اللہ دا رسول اپنی بولی بولن والے بندے دی توہین برداشت نہیں کریں دا تے اپنے صحابی دی کی میں تنقید برداشت کرے، اور صحابی بھی ہو جڑا محمد پاک دا سالہ بڑھے ہوئے۔ ما تزوجت شیئا من نسائی، جتنی عورتاں نال میرا نکاح ہوندے او خولا میں محمد دی مرضی نال نہیں ہوندا، مرضیاں آسمان والے دیاں، مرضی عرش برین والے دی چل دیئے تا میری شادی تے نکاح ہوندے، یہ کدے بھی نہیں ہویا۔ اس وقت اللہ دے نبی نے والاگو مزید تفصیل کر کے آکھیا وَلَا زَوَّجْتُ شَيْئًا مِّن بَنَاتِي، میں اگر کسی بیٹی دا رشتہ کیتا ہے، میرا کوئی دماد بنے ہے، میرے ویڑے وچ جنوں آون دی اجازت ملنی ہے،